یزید ہے ہر بندہ بولے اپنے ایمان کا تقاضا کرے ہر بندہ بول کے گواہی دے کے آنکھیں قتل حسین سل مر گئے یزید ہے قتل حسین سل میں جی جی ہر مومن ایمان والا گواہی دے کے آنکھیں قتل حسین سل میں مر گئے یزید ہے قتل حسین سل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد جی جی حرم ایمان والا بولے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد جدو ذکری کربلا لیندہ ہونے پھر چپ رونا پھر بول کے زبان دی گواہی دوا پھر بول کے آنکھوں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا جی جی شرماؤ نہ چکو نہ گواہی دیو اسلام زندہ ہو ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اے علامہ اقبال بھی شاعر مشرق بھی آکھ گیا ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد ایمان والے آنکھوں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا ایمان اللہ بولے گا یقین اللہ بولے گا اے لوگوں اسی حسینیہ حسینیوں دیا گوائیاں کیوں نہیں دے دے چپ کر کے پوا نظرہ ایمان کا اظہار کر کے گونگے دی جامعہ مسجد وچ گونج پہ گئی اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا لیاں دے ذکر دے جڑی زبان خاموش رہے اس زبان دا بھی فائدہ کوئی نہیں جس منہ وچ زبان اس منہ دا بھی فائدہ کوئی نہیں اس انسان دا بھی فائدہ کوئی نہیں جڑا حسین دی مظلومیت بولے کوئی نہ جڑا حسین دے ذکر وچ زبان کھولے کوئی نہ اسی للکار کے گواہی دے کے اج دے دور دے یزیدیاں نوں دسنا چاہنے او یزیدیاں اسی کل بھی حسین دے نالا اسی اج بھی حسین دے نالا کائنات والو جڑا حسینی ہے او زہرا دا بابا دے نال حسنین دا نانا دے نال اسی یزیدیاں نال تعلق رکھنا کوئی نہیں ساڈا یزیدیاں نال رابطہ کوئی نہیں اساں حسین والے اساں حسین والے اساں حسین والے پھر چپ کر کے حسینی بوینا مل کے آکھے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد بولو بولو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا ہر بندہ بولے دل میں سکون لین واسطے بول اپنی قبر صاف کرنے واسطے بول اپنا حشر حسین دے غلاماں نال کرنے واسطے بول ذرا شرمانا چکنا بول اسلام زندہ ہوتا جی جی جڑا بولے اللہ توڑیاں زبانہ حسین دے صدقے سلامت رکھے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ
اوے ذکر کربلا سننا نالو توڑیاں زباناں دیاں گوائیاں بونگے دی مسجد دی در و دیوار دے اے پتھر بھی بول بول کے آکھن اے چٹائیاں بھی بول بول کے آکھن اے دروازے بھی بول بول کے آکھن یا اللہ حسین دا ایک نوکر ممبر تے بیٹھ کے حسین دا ذکر کر رہا سی ہزاراں تے سواں دی تعداد وچ حسین دے نوکر چٹائی تے بیٹھ گئے اے لوکاں نوں درس دے دے کے کہہ رہے سن اے لوکاں نوں پیغام دے کے کہہ رہے سن سیالکوٹ دی نگری وچ بیٹھ کے شہر مشرق دی نگری وچ بیٹھ کے علامہ اقبال دی نگری وچ بیٹھ کے اس جامع مسجد دی چٹائی تے بیٹھ کے اسی للکار کے گواہی کے دینے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا جی جی نانا خاموش رہن دا جواز ہی کوئی نہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ذرا تصور تے کربلا دا کرو ذرا اکھاں بندی کر کے ذرا سکون لو اوے لوگو حسین دی یاد وچ کبھی بول کے آکھو تے صحیح اسلام زندہ ہوتا ہے ہر کربلا یہ چھوٹے چھوٹے بچے بول بول گوائیاں دے کے آندے نے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر کربلا اوے لوگوں اساں تے اپنیاں نسلاں نوں پیغام دے جانا ہے اساں چھوٹیاں چھوٹیاں بچیاں نوں دس جانا ہے اسی حسنین تے نانے تے منبر تے بیٹھ کے اساں نمک حلالی کرنی حرامی نہیں کرنی اساں بچیاں دے دماغ وچ یہ گل سمجھا کے جانا ہے اوے بچیو حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ باد حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ باد حسین دے نعرے کل بھی وجدے رہے میرے امام دے نعرے اج بھی وجدے رہے اوے لوگوں اس واسطے میں کہنا چاہنا بابا جی جدو اسلام تے مشکل ویلا آیا جدو دین اسلام تے اندھیریاں چھائیاں جدو نبی دے دین تے مشکل ویلا آیا جدو حسین دے نانے تے مشکل ویلا آیا جدو شریعت محمدی نو پارا پارا کیتا جا رہا ہے ادو مدینے دی نگری وچ ایک شہزادہ اٹھیا ہے ادو مدینے دی نگری وچ ایک لال اٹھیا ہے جڑا حیدر دا دل دا جانی جڑا فاطمہ دا لخت جگر جڑا حسن دا ویر جدا نام امام حسین علیہ السلام جدا نام امام حسین علیہ السلام آؤ بونگے دی مگر مسجد وچ آن والے ذکر کربلا سنن والے اج میں دو شہادتاں پڑھنیاں نے اج اس بندے دی شہادت پڑھنی ہے جڑا سفیر امام حسین بن کے گیا ہے جڑا سفیر شریعت مصطفیٰ بن کے گیا ہے اے نوجوانوں درد دل جملے سن جایا رہے کہ اکھاں دا وضو نہ ہوئے تا گل کرے آ رہے جے سینے دا تھر نہ جائے تے گل کرے آ رہے اساں مدینے دے سرداراں دا ذکر کرنا ہے اساں کائنات والیاں دا ذکر کرنا ہے اساں زہرا دے پتراں دا ذکر کرنا ہے بابا جی جدوں اسلام تے مشکل ویلا آیا ہے اودوں علی دا خون اٹھیا ہے اودوں زہرا دا لال اٹھیا ہے اودوں حسن دا ویر اٹھیا ہے آؤ نوجوانوں متوجہ کرتے جایا رے امام علی مقام نے جدوں ویکھیا ہے میرے نانے دے اسلام نو دشمن گھیر بیٹھے میرے نانے دا قرآن لٹیا جا رہا ہے
میرے نانے دا مصلا لٹیا جا رہا ہے میرے نانے دے منبر نو خطرہ بن گیا ہے اوے لوگوں امام علی مقام نال پیار کرن والے اج سخت دل لے کے پیا جنا اج نرم دل لے کے زہرا دی شہزادے دی گل سنیا رے جدوں اسلام تے مشکل ویلا آیا علی دا خون مدینے وچ للکار گیا رہا ہے علی دا شہزادہ اٹھیا ہے فرمایا یزیدیو میرے نانے دے قرآن دے نیڑے نہ آیا رے میرے نانے دی نماز دے نیڑے نہ آیا رے میرے نانے دے اسلام دے نیڑے نہ آیا رے او حسین زندہ جے جن کندیاں تے چک کے نانا مدینے گھماندا رہا ہے جن لوریاں میرا نانا دیندا رہا ہے ہجے علی دا خون زندہ ہے ہجے فاطمہ دا خون زندہ ہے ہجے حسن دا ویر زندہ ہے کائنات والے درد دل گل سنیا رے کربلا دی تاریخ سنیا رے کربلا تو پہلا میرے امام نے میٹنگ کی تھی مشورہ کیتا کہ میں مدینے تو کربلا جانا ہے مسلمانوں کل توجہ نال سن دے جایا رے جے سینے نہ پھٹ جان گل کریا رے یہ سینہ ہے بھی حسینی ہے تے جے حسین دے نوکر دی گل آوے تے حسینی ہو کے چپ کر کے بیٹھ کے ڈر جائے نہ منبر تے بیٹھ کے گل تسلیم کر دئی کوئی نہیں حسین والے تے کربلا وچ للکار کے اٹھ کھڑے ہوئے نے بابا جی میٹنگ مدینے وچ ہوئی میٹنگ وچ مشورہ کیتا گیا حسین ابن علی جا رہے ہیں میرے امام علی مقام مدینے تو جا رہے ہیں حضرت عبداللہ ابن عمر نے مشورہ دیتا فرمایا امام تسی نسل رسول ہو تسی آل رسول ہو تسی نسل بطول ہو حسین جی کوفے نہ جایا رہے اے کوفی بڑے ظالم انسان نے انہاں تواڈے بابے نال وی دغا کیتا ہے انہاں تواڈے ویر حسن نال وی دغا کیتا ہے اے کوفی چنگے بندے نہیں بے وفائیاں کر چھڑ دے رہے اوے امام علی مقام نے ذکر سنن نال میرے امام نے میٹنگ کی تھی مشورہ کیتا مشورے وچ گل طے ہو گئی امام مسلم بن عقیل نو بھیجیا جائے اج میں مسلم بن عقیل دی شہادت سنانی اے سفیر حسین اے سفیر حسین بن کے گیا ہے اے زہرا دے لال دا سفیر بن کے گیا ہے بابا جی مشورہ ہو گیا حضرت مسلم بن عقیل نو بلایا گیا جناب مسلم نے ہاتھ جوڑے عرض کی تھی سردارو حکم ہوئے سردارو حکم ہوئے میں تے اج بھی توڑا نوکر میں تے کل بھی توڑا غلام ہوئے ذکر کربلا وچ آن اپنے دل دی کھڑکی کھول کے گل سنیا رے فرمایا مسلم جا کوفے جا کے کوفے دے حالات ویکھ کوفے والے کی چاہندے نے اے مسلمانوں توجہ کریا رے حضرت امام مسلم نے سامان پے کیتا ہے جناب مسلم بن عقیل دے دو چھوٹے چھوٹے شہزادے ایک شہزادے دا نام محمد ایک شہزادے دا نام ابراہیم ہن گلاں میریاں ضائع نہ کریا رے سینے وچ بٹھا کے لے جایا رے جناب مسلم دا ایک بیٹے دا نام محمد ایک بیٹے دا نام ابراہیم ایک دی عمر بابا جی 6 سال ایک دی عمر 8 سال ہاتھ جوڑ کے کہن لگے بابا پترانو کلیاں چھڈ کے پردیساں وچ باپ نہیں جاندے ابا جی اساں وی نال ہی جانا ہے بابا جی ساڈا وی دل کردا ہے اوے مسلمانو امام علی مقام دے ذکر وچ آن والے امام مسلم نے دو بھی شہزادے نال لینے ایک قافلہ چلیا ہے حسین دا ایک ننا جا قافلہ چلیا ہے جدا سپاہ سالار مسلم بن عقیل جدے دو شہزادے محمد ابراہیم نال ایک قافلہ چلدا چلدا مسلمانوں ایک قافلہ چلدا چلدا کوفے وچ گیا ہے کوفیاں نے خط لکھیا ہے حسین تسی کوفے آؤ اساں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہتے ہیں اسی یزید دی حکمرانی نہیں چاہتے اسی یزید دی سلطنت نہیں چاہتے اے کائنات دے لوگ توجہ کر یارے جے تیرا سینہ نہ روے تا گل کری بار بار خط لکھے جا رہے ہیں کوفیاں دی طرفوں پیغام آ رہے ہیں حضرت امام مسلم بن عقیل کے جا کے فرمایا کوفیو حسین دا سفیر آیا رے حسین دا سفیر آیا رے مسلم بن عقیل آیا رے بابا جی میں تاریخاں دیاں کتاباں اندر پڑھے آئے 3 دن وچ 40,000
کوفیاں نے حضرت امام مسلم دے ہاتھ دے بیعت کیتی اوے مسلماناں تیرا سینہ کیویں نہ ٹھرے اوے تیری اکھاں وچ کیویں اتھرو نہ آون اوے بے مسافر چلے دے جنہاں دا وطن مدینہ ہے 40,000 کوفیاں نے بیعت کیتی انہاں آکھیا مسلم بن عقیل اسی حسین دے بلاوے وچ اسی حسین دے انتظار وچ کدوں علی دا لال آئے اسی یزیدیاں نو من دے نہیں اسی یزید دی حکومت نو ٹھکرانے اسی حسین نو منن والے اسی حسین دے ہاتھ وچ ہاتھ دیاں گے بابا جی گل توجہ نال سنیا رے حضرت مسلم بن عقیل بڑے راضی ہے اس ویلے خط لکھی آئے خط مدینے دے نام لکھی آئے خط علی دے شہزادے دے نام لکھی آئے اج علی دے نام علی دے پتر حسین دے نام خط گیا ہے خط وچ لکھیا میرے امام اے کوفی بڑے چنگے لوگ نے 40,000 بندے نے میرے ہاتھ دے بیعت کیتی ہے تسی دیر نہ لاؤ جلدی آؤ اے تواڈے انتظاراں وچ بیٹھے ہوئے نے اج دا خطاب تاریخی خطاب اس مسجد وچ ہوئے گا کائنات والے اللہ دی عزت دی قسم ہے ہر مسلمان دی اکھاں وچ اتھرو نہ آن گل کری آ رے اے ذکر کربلا دے مظلوماں دا ذکر حسین ابن علی دا سفیر گلیاں وچ گھومدا ہے جڑی گلی دی وچ مسلم بن عقیل جاندے نے لوکیاں تے چک چک کے سلام آندے نے حسین دا سفیر آیا ہے ساڈے امام دا سفیر آیا ہے بابا جی لوکی کپڑیاں نو چومدے نے امام مسلم دیاں جُتیاں نو چومدے نے امام مسلم دے ہاتھاں نو چومدے نے دو بھی شہزادے جس گلی وچ جاندے نے بچے مٹی چک چک چومدے نے بابا جی جدوں ہاتھ مدینے پہنچ گیا ہے میرے امام نے تیاری کر لئی کہ میں کوفے جانا ہے ہن کربلا ول تیاری ہو گئی فرمایا لوگ اس انتظار وچ بیٹھے نے حسین ابن علی کدوں آن گے حسین ابن علی کدوں آن گے کائنات والو میں کتاباں اندر پڑھی آئے جدوں خط کی آئے ادھر یزید نو مخبری ہو گئی اسے نے جا کے آکھیا یزید تیری سلطنت وچ تے بڑا برا کام شروع ہو گیا ہے یزید کہن لگا ہو گڑا انہاں آکھیا مسلم بن عقیل دے ہاتھ دے 40,000 کوفیاں نے بیعت کر چھڈیا انہیں آکھیا نعمان بن بشیر میرا گورنر ہے او کوفے دا گورنر ہے تنہا میرے کول لیندا ہے پیسے میرے کول لیندا ہے نعمان بن بشیر نے کوئی گل نہیں کیتی او پتہ کہن لگا یزید نعمان بن بشیر تے نبی دی آئے دا حوالدار ہے او جناب مسلم نو سلامہ کردا ہے جناب مسلم دے بچیاں نو پروٹوکول دے رہا ہے نعمان بن بشیر تے کوئی کام نہیں کر رہا یزید نے اسے وقت ابن زیاد نو دے دیا ہے فرمایا ابن زیاد دیر نہ لا جا کے نعمان بن بشیر کو جا کے آکھا مسلم بن عقیل نو قید کر جے قید نہیں کرنا تو ایتھوں معزل ہو جا اللہ دی عزت دی قسم مسلمانوں سینے پھٹ جاندے جدوں یزید آیا سفیر آیا ابن زیاد آیا آ کے نعمان بن بشیر نو کہن لگا اوے تو کوفے دا گورنر ہے تیری گورنری وچ حسین دے چرچے ہو رہے نے تیری گورنری وچ یزید دی حکومت دی بغاوت ہو رہی ہے جلدی کر مسلم بن عقیل شہید کر بابا جی نعمان بن بشیر دی اکھاں وچ اترو جاری ہو گئے فرمایا کمینیاں کیڑیاں گلاں پہ کر دے کتے شہید کرن دیاں گلاں کر دے اے مسلم بن عقیل اے سید زادہ اے آل نبی اولاد علی اے مسلم بن عقیل دیاں گلاں کر دے فرمایا تسی آندے ہو اپنے عہدے تو مذول ہو جا فرمایا میں نعمان بن بشیر اگر لکھ وزار دا ایک پاس آن حسین ایک پاس نعمان بن بشار نعمان بن بشیر حکومتاں نو ٹھٹا مار داد میں اج بھی حسین دا نوکر کل بھی حسین دا نوکر کائنات والے توجہ کری جا یار نعمان بن بشیر کہنے لگا میرے کو ظلم نہیں آندا اوے آل نبی یار حسین دا سفیر آیا توجہ میرے ور رکھ یار ہر جملہ توجہ نال سن جا یار نعمان بن بشیر معزل کا مذول کر دیتا گیا عہدے تو ہٹا دیتا گیا ابن زیاد لائن دنیا دا لان دی کتا ہے اے دنیا دار
دنیا دے پیسے وچ آ گیا ہے دنیا دی حکومت وچ مسلمانوں آ گئی اج درد دل نال میری گل سنی جے تیرا سینہ منور نہ ہو جائے گل کری جناب والا ابن زیاد آیا آ کے کہن لگا کوفیو تسی مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کیتی کہن لگے ہاں اساں بیعت کیتی ہے اونے آکھیا تیار ہو جا میں یزید دا گورنر بن کے آیا میں یزید دی طرفوں بن کے آیا یزید دی طرفوں بن کے آیا فرمایا نعمان بن بشیر جناب والا ہوتے کو معطل کر دیتا گیا ہے فرمایا میں یزید دی طرفوں آیا ہن بچیاں دی رکھوالی کر لو جڑا مسلم بن عقیل دے ہاتھ وچ ہاتھ دے گا او دے بچے یتیم کر دیتے جان گے او دیاں عورتاں بیوہ کر دتیاں جان گیاں اوے کوفے والو مسلم بن عقیل دی بیعت توڑ دیو نہیں تے تواڈے گھر جلا دیتے جان گے تواڈے گھراں نوں اگ لا دتی جائے گی جڑا مسلم بن عقیل دی بیعت توڑدا ہے یزید دی طرفوں مال بھی ملے گا یزید دی طرفوں انعام بھی ملے گا یزید دی طرفوں جناب والا جائیداد بھی ملے گی اے لوگو مسلم بن عقیل دے ہاتھ میں 40,000 کوفیاں نے بیعت کر کے ابن زیاد دے کہن دے بیعت توڑ چھڈی بیعت توڑ کے باغی ہو گئے کہن لگے نا ابن زیاد اسی تے یزید دے نال اسی تے یزید دے نال جناب مسلم بن عقیل نماز پڑھا رہے ہیں اے مسلمانوں 500 کوفی جماعت دے پیچھے کھڑا ہے جدوں بغاوت دا اعلان ہویا ہے ابن زیاد آ کے آکھیا ہے یا اپنے بچیاں دی زندگیاں بچا لو یا اپنی بیواں دی زندگیاں بچا لو یا اپنے گھر بچا لو یا حسین دی بیعت توڑ دیو اوے کائنات والو اللہ دی عزت دی قسم اے حسینی شہزادہ نہیں ڈولیا اے حسینی شہزادہ نہیں ڈولیا جدیاں رگاں وچ سیدہ دا خون جدیاں رگاں وچ حسینی ہونی توجہ کریا اے نہیں ڈولیا ابن زیاد کہن لگا ہن تیار ہو جا یا بیعت توڑو یا بیعت توڑو یا اپنے آپ نو تیار کرو جنگ واسطے اوے مسلمانوں ابن زیاد آکھن لگا 60,000 دا لشکر کوفے تے حملہ کرن لگا ہے اپنی بیعت توڑ دو مسلم بن عقیل بابا جی مصلی تے کھڑے نے 500 دا 500 بندہ پیچھوں نس گیا ہے ایک پیچھے محمد کھڑا ہے ایک ابراہیم کھڑا ہے اے جناب مسلم دے دو بھی شہزادے پیچھے کھڑے نے جناب مسلم نو پتہ لگ گیا اے کوفیاں نے دھوکے بازی کر چھڑی اے کوفیاں نے بیعت توڑ چھڑی ابن زیاد نے اوندے فرمایا قاضی شورا نو کہنے لگا قاضی شورا جلدی کر مسلم بن عقیل نو میرے حوالے کر اوے حسین دے غلام اوے امام علی مقام نال پیار کرنا لے اے شہادتاں بڑیاں درجمنداں جے اے دل پڑ جاندے نے قاضی شورا نے کہنے لگا کی آئی ابن زیاد آکھن لگا قاضی شورا جلدی کر مسلم بن عقیل نو پیش کر میرے دربار وچ حاضر کر قاضی شورا کہن لگا کمینیاں کیویں دیاں گلاں کرنا ہے جڑے حسینی ہن مخبریاں نہیں کردے او خبریاں نہیں دیندے فرمایا مسلم بن عقیل میرے کول کوئی نہیں جناب والا توجہ کریا دے حضرت مسلم بن عقیل قاضی شورا کول چل گئے حضرت ہانی ابن عروہ کول آ گئے آپ دے گھر خدمت آ رہی نے حضرت ہانی کہنے لگے جناب مسلم کہنے لگے سردار اج مشکل ویلا آ گیا ہے اج مصیبتاں ویلا آ گیا ہے ہن کی کرو بے وطن مسافر ہن جلدی کرو مدینے چلے جاؤ جا کے حسین ابن علی نو اطلاع کر لو پر مسلمانوں تقدیر نو ہوری منظوری جنوں حضرت جناب والا ہانی ابن عروہ نے ابن زیاد نے دربار وچ بلایا کہن لگا میں سنیا مسلم بن عقیل نو تو بنا دیتی ہے کہن لگا ہاں میں بنا دیتی ہے کہن لگا جلدی کر میرے حوالے کر حضرت ہانی ابن عروہ دی اکھاں وچ اتھرو آ گئے رو کے آندے کمینیاں کی آئی مسلم بن عقیل نو پیش کرا فرمایا پہلا میری جان تو گزرنا پوے گا پر مینوں شہید کرنا پوے گا پھر مسلم بن عقیل تک پہنچنا پوے گا اے کربلا دے سنن والے لوگو ابن زیاد نے غصایا ہے کہن لگا جلال نے تلوار لے گیا مسلمانوں زیاد تلوار لے کے آئے اسی وقت سارا کلم
کیتا ہے انا للہ و انا الیہ راجعون کربلا دی تاریخ دا پہلا شہید کربلا دی تاریخ دا پہلا شہید کربلا دی تاریخ دا پہلا شہید جدا نام ہانی ابن عروہ ہے جدا نام ہانی ابن عروہ ہے دساں تاریخاں دا حوالہ دے کے دسنا جانا حضرت ہانی بن عروہ جناب والا جلو سارے کلم ہو رہی ہے مدینے والمو کر گیا دا حسین راضی ہو رہی حسین راضی ہو رہی مسلم بن عقیل میں کیتا کوئی نہیں جناب والا وقت آ گیا سپائیاں جناب مسلم بن عقیل نو لے گئے ابن زیاد دنیا دے لانٹی دے دربار آ گئے ابن زیاد کہنے لگا مسلم بن عقیل اپنی جان دی خیر منا امیر المومنین جھوٹا امیر المومنین یزید او یزید نو جڑا امیر المومنین آندا ہے او اج بھی دنیا دا کتا ہے کل بھی دنیا دا کتا ہے ساڈے مومناں دے امیر یا علی نے یا حسین نے اللہ دی عزت دی قسم کائنات والے توجہ کر جایا ساڈے امیر اج بھی علی بن ابی طالب ساڈے امیر اج بھی حسن بن ابی جناب والا حسن بن علی ساڈے امیر اج بھی حسین بن علی ساڈے امیر اج بھی عباس بن علی ساڈے امیر اج بھی علی اکبر بن جناب والا حسین ساڈے امیر اج بھی علی اصغر بن حسین ساڈے امیر اج بھی امام سجاد بن حسین اسی یزیدی اسی یزیدی نہیں اسی حسینی جناب والا پہلا شہید ہویا ہے جناب مسلم ہے کہنے لگا مسلم اپنی جان بجا یا یزید ہاتھ دے دادی کر کائنات والے توجہ کری آ رہے اے حسینی شیر بولے آئے فرمایا ابن زیاد کنینیا کیا یزید ہاتھ دے دادی کر میں یزید منہ تے تھکنا اس دنیا دے کتے دے منہ تے تھکنا جڑا میرے حسین دے مقابلے آیا ہے جڑا علی دے شہزادے دے مقابلے آیا ہے جڑا فاطمہ دے لختے جگر دے مقابلے آیا ہے اوے کائنات والے امام علی مقام نال پیار کرنا والے جناب مسلم بن عقیل تھی اے ابن زیاد نہ تیرے تے وی لعنت پانا نہ تیرے امیر تے وی لعنت پانا ابن زیاد غصے نال کھڑا ہو گیا تخت کھڑا ہو گیا کہنے لگا ہن نہ بولی ایک جملہ بھی نہ بولی اپنی جان دی امان چاہنا ہے کہ جملہ بھی نہ بولی فرمایا کمینیاں کیا نہ میری رگاں تے کٹیاں جا سکدیاں نے پر حسین دا پیغام جا کے دنیا نو دیاں گا اللہ دی عزت دی قسم حسینیوں اج جو میں وچ تسی آئے ہو اج کربلا دا واقعہ سنن آئے ہو سونے اس مسلم بن عقیل دی شہادت جناب والا کہنے لگا جلاد نو بلایا کہنے لگا دیر نہ لاؤ جلدی کر اینو تے لا جا اینو محل دی چھت تے جا کے زمین تے سٹ دیو بابا جی امام مسلم بن عقیل دیواراں نو پھڑ پھڑ اوتے جا رہے تے کہنے لوگو او میری آخری وصیت سن لو اوے کوفے والےو ایک میری وصیت سن لے آئے کہنے لگے مسلم بن عقیل کیڑی وصیت کہنے لگا میرے تو چھوٹے لال نے پتہ نہیں کس حالت وچ ہونے پتہ نہیں میرا محمد کتنے ہونا پتہ نہیں ابراہیم کتنے ہونا اوے ابن زیاد میرے بچیاں نال زیادتیاں نہ کری انہاں نے مدینے دے رستے تے پار اولاداں والے بیٹھو توجہ کری جدی واری کہنے لگے اے کوفے والیو میں تے امام نو خط لکھ بیٹھا میرا امام مکی مدینے ٹر پیا جے اے کوئی جا دسے حسین نا حسین کوفے نہ آیا جے ایتھے حالات بدل گئے ایتھے حالات چینج ہو گئے اے امام علی مقام دی محبت لے کے بیان والے فرمایا حسین نہ آیا رو کے آنے کوفے دیے ہوائے کوفے دیے فضائے جا میرے امام نو جا کے دس جا میرے امام نو آخی کوفے نہ بابا جی تقدیر نو ہور منظور جناب مسلم بن عقیل زمین دے سٹیا گیا ہے انا للہ و انا الیہ راجعون اے حسین ابن علی دے سفیر شہید ہو گئے بابا جی ان بچے کوفے دیاں گلیاں وچ پہ جا رہے ہیں کوفے دیاں گلیاں وچ گھوم رہے ہیں قاضی شرح نے بچیاں نے بول لیا اپنے پتر نے کہنے لگا پترا اے باپ شہید ہو گیا
دا قافلہ جانا ہے صبح مدینے دا کارواں جانا ہے تمہیں جلدی نہ اٹھ گئے انہاں تمہیں شہزادیاں نو اس قافلے دے نال شامل کر جائیں اے شالا مدینے پہنچ جائے اے بے وطن مسافر مدینے پہنچ جائے بابا جی صبح صبح پتر اٹھیا ایک قافلہ گزر گیا ہے محمد جناب والا محمد بن مسلم ابراہیم بن مسلم نے کہنے لگے اے بچیو اے قافلہ دور نہیں گیا جلدی کرو اس راستے پہ دوڑ لو سامنے قافلہ جاندہ جا کے مل لو اے گونگے آلیو سیال کوٹ جی سرمین آلیو اے کھانے چیت روی آ جاندر جدو دو بشو والے دورین دوڑا لارے اج سید کوفے صحراوی چکے دوڑ دین جلدی نالی دوڑ دین کہ ہن قافلہ مل جائے بابا جی تقدیر نو ہور منظور ساری رات دوڑ دے پر کوفے دی جوچ بننے نہیں نکلے ایک سپائی جی صبح نظر پا گئی سپائی تمہیں شہزادیاں میں پوچھ جائے اوے بچیو تسی کون بابا جی چھوٹے بچے نے ہاتھ جوڑے اندر سانو نہ ماری اسی مسابرہ سانو نہ ماری میں ساڑی تے ماں کوئی نہیں ساڑا تے باپ بھی کوئی نہیں سپائی کہنے لگا جلدی دسو تسی کون فرمایا اسی مسلم دے لختے جگارا اسی مسلم بن عقیل دے شہزادے ہیں بابا جی دنیا دا کتا سپائی دنیا دا لان دی ہتھاں وچ زنجیراں پائیاں نے کہنے لگا ابن زیاد نے انعام رکھیا ہے جڑا مسلم دے بچے لے کے آئے انہیں ایک گھوڑا دیتا جائے گا انہیں ایک سوٹ دیتا جائے گا انہیں 50,000 اشرفیاں دیتیاں جان گیا میرا تے انعام بن گیا بابا جی دو بھی بچے اب جوڑے ابراہیم بن مسلم کہنے لگے اے کتیا اس دنیا دے انعام نو چھوڑ دے قیامت والے دن اپنے نانے کو جنت دا انعام لا دیا سارے بولو یارے بولو اب باہر والے بولو اللہ دی عزت اے حضرت مسلم بن عقیل دے پتر چھوٹے ایک دی عمر 6 سال ایک دی عمر 8 سال تے دو بھی شہزادے انج بابا جی تکیا جے میرے ہاتھ جوڑ کے نہ کہندے نے دنیا دا مال نہ قیامت ال دے نانے مصطفیٰ کول جنت لے چھڈاں جنت دا انعام پر جد دنیا دا لالچ آ جائے اللہ دی عزت دی قسم کوئی چیز انسان دے سامنے نہیں دوواں شہزادیاں نوں ہاتھ کھڑیاں لائیاں معصوم سید زادے ہاتھ کھڑیاں لا کے کوفے دے بازار وچ گزرن لگے نا ہن دل تے ہاتھ رکھ کے میری گل سنیا جائے تے ایک چونک دے وچ لوگ جمع ہوئے چھوٹا شہزادہ پوچھدا ہے وڈے ویر نوں کہ ویر اے دنیا کدے واسطے جمع ہوئی وڈا فوجی نوں پوچھدا سپاہی نوں پوچھدا یزید دے کتے نوں کہ کدی دنیا تے جمع کہن لگے مسلم بن عقیل دا لاش اور اللہ دی عزت دی قسم ایتھے میری گل کرنی بڑی آسان توڑی ایتھو گل سننی بڑی آسان کدی سامنے رکھنا اس سارے کام تو پھر ویکھ جے تیرے اتھرو رکے تاں گل کر حسین دے غم وچ لوگ رون وی نہیں دیندے پر میں منبر تے بیٹھ کے کہنا جڑا زہرا دے پتر دے غم وچ ایک اتھرو وگا لے مصطفیٰ خوش ہو جا کیسی حسین والے ہیں حسین دے نال امام علی مقام دے نال جدو لاش دی گل سنی نا ساڈے بابے دا لاش کائنات والے دوہاں شہزادیاں نے اج کل زمین نکل گئی پیراں تھلے تے کہن لگے سپاہی نو سانو تے لے تے جانا ابن زیاد لائن دے دربار وچ پر جاندی واری باپ دے لاشے نو سلام دے کر لینے
اللہ دی عزت دی قسم ہے او لوگ باپ دی لاش سامنے پئی ہوئے پتر گش کھا کے زمین تے ڈگ پئی بھرا گش کھا کے زمین تے ڈگ پئی برداشت نہیں ہوندا تے چھوٹے چھوٹے بچے کنی عمر ہے یار 6 سال 8 سال کنی عمر ہوندی تے کلے باپ دے لاشے دے اوتے آئے توجہ کرے اج مسلمانوں چھوٹے شہزادے نے اپنے باپ دے جسم میں جفا ماریا جفا مار کے کہندا بابا اٹھ محمد آیا وڈا کہنے لگا بابا اٹھ ابراہیم آیا مسلمانوں سمجھ شہزادے نے باپ نے جفا ماریا چھوٹا شہزادہ بھی رو رہا ہے وڈا شہزادہ بھی رو رہا ہے تے رو کے آندا میں ابا کتے سہارے چھڈ کے گل چلا ہے ایتھے تے ماں بھی کوئی نہیں ایتھے تے چاچے بھی کوئی نہیں ایتھے تے تائے بھی کوئی نہیں ایتھے تے رشتہ دار بھی کوئی نہیں بابا جی محمد بن ابراہیم محمد بن مسلم نے جفا ماریا ہے باپ دے قدماں نے چم کے آندا اے ابا بول جاندی واری دس پتراں نوں بھی سہارے چھڈ کے چلا ہے اسی تے پردیسی بن گئے بابا جی چھوٹے بچے نے ہاتھ جوڑے جملے رلا دے چھوٹا بچہ ہاتھ بندا رو کے آندا ابا جی ایک واری اٹھو صبح مسلماناں دی عید بابا جی 9 ذوالحج نو حضرت مسلم بن عقیل دی شہادت ہوئی ہے صبح 10 ذوالحج نو مسلماناں نے عید کرنی ہے چھوٹا شہزادہ ان جملے دل تے ہاتھ رکھ کے سنی چھوٹا شہزادہ آندا بابا اکھاں کھول صبح عید بابا جی اساں تواڈے نال وعدہ کیتا سی اسی رستے وچ کوئی چیز نہیں منگاں گے اسی کسے چیز دا سوال نہیں کراں گے اسی نہ پانی منگاں گے اسی نہ روٹی منگاں گے بابا جی ذرا اٹھ کے دسو تے صحیح اساں کوئی شکوا تے نہیں کیتا اساں کوئی بیمار تے نہیں کیتی اے بابا کوفے دے چوک وچ تے آیا ہے صبح مسلماناں دے بچیاں نے عید کرنی اے سانوں نہیں دس اسی کتے جاواں گے اوے امام علی مقام نال پیار کرن والے کبھی سینہ دے کھول کے سنیا تے صحیح چھوٹے شہزادے نے کہ جملہ آکھیا اے کوفے دیاں گلیاں گواہ بن گئیاں نی رو کے آندا بابا ایک واری اکھاں کھول بابا میں کسے چیز دا سوال نہیں کردا بابا میں کوئی چیز نہیں منگدا صبح دے بابا جی تانوں یاد جدوں مدینے وسنے سا تسید والے دن نویں جوڑے لے کے دیندے سو اوے مسلمانوں کبھی اپنے پتراں نوں سامنے تے رکھیا اج 8 سال دا کھڑا ہے باپ دے لاشے تے اج 6 سال دا سید باپ دے لاشے تے کھڑا ہے تے رو رو کے آندا بابا اکھاں کھول بابا صبح عید دا دیہڑا ہے اے مسلماناں دے بچیاں نے عید پڑھن جانا ہے بس اساں کدے نال جانا ہے اساں تے کوئی ڈیمانڈ نہیں کیتی اے بابا اکھاں کھول ایک واری دس جا سن مدینے کون لے کے جائے گا سن ماں دی بڑی یاد آندی ہے سن ویراں دی بڑی یاد آندی ہے سن ہمشیراں دی بڑی یاد آندی ہے اے بابا اٹھ اوے لوگو جنوں 6 سال دے بچے نے جب ماریا کوفے دی دنیا بھی روندی چھتاں تے عورتاں کھڑیاں اور روندیاں بازاراں وچ بچے پہ روندے دے بابا جی چھت دی کہ ماں دا بچہ سڑک تے ڈگا ہے جلدی نال ماں نے چھلانگ ماری آ کے بچے نوں سینے لایا چھوٹا محمد بول کے آندا ویرا ذرا ادھر ویکھیا فرمایا ویرا کی ویکھا فرمایا ویر ویکھ اج ماں دا لال ڈگائی اونے چپ کے سینے لایا اج تے ساڈی ماں بھی کوئی نہیں جڑی سینے لال اج ساڈی ماں بھی کوئی نہیں جڑی اٹھ کے آکھے محمد آ سینے لگ جا اے پترا ابراہیم آ سینے لگ جا بابا جی دو بھی شہزادے روئی جا رہے آخری سلام آکھی آئے سلام آکے ابن زیاد دربار وچ گئے ابن زیاد کہن لگا انہاں نوں ہاتھ کڑیاں لاؤ انہاں نوں جیل وچ ڈک دیو یزید دا جڑا حکم آئے گا اگر آکھے تے زندہ بھیج دیاں گا اگر آکھے تے شہید کر دیاں گا اوے منگے دی جامع مسجد وچوں آ رہے اج دل تے ہاتھ رکھ کے میری گل سن جا یار کائنات دے لوگو جدوں کوٹھڑی وچ چوری شہزادے بیٹھے پیراں
وچ ننگی کری چل چل چھلے پہ گئے تے پیر باہو والے نے چڑی وچ نا تے کری روشنائی تے تیری حمد کریں دے تارے گلیاں دے وچ لوگو گلیاں دے وچ اوے پھرن نمانے آتا لالا دے کوئی شالا کوئی شالا کوئی اے مسافر نہ تھیے آتا ککھ جنا تھی اے بار ہو تاڑی مار اڑانا بہو اسیا پئی پیار کرنا لے آؤ ذکر حسین وچ بہنا لے آج اس محفل قبولیت دا درجہ مل جائے نا اے حسین دے ذکر وچ رونا لے امام علی مقام دے ذکر وچ رونا لے اے توڑیاں اکھاں نوں میرا امام ویکھ رہا اے توڑے سینے نوں کربلا دا امام ویکھ رہا اے توڑیاں اکھاں دے اتھرواں نوں کربلا دا شہزادہ ویکھ رہا اللہ دی عزت دی قسم کائنات دو بھی شہزادے روندے روندے کوٹھی وچ گئے ایک دوسرے نوں جفا مار کے روندے اس کوٹھی دا نگہبان مشہور نامی جیلر بابا جی جدوں سید دے چہریاں نوں ویندا رو کے بیوی نوں سد کے لے کے آندا آندا نہیں آ جا اج فاطمہ دے لال کوفے رول چلے نی اج جدائی برداشت کرنے والے روڑی چلے کائنات والے میں کتاب اندر پڑھیا مشہور دی بیوی نے کھانا تیار کیتا اچھے کپڑے پہنائے نے کھانا کھلایا پانی پلایا اے آل نبی دا حبدار اے آل نبی دا منن والا کہن لگا شہزادیو اے سامنا رستہ جا رہا مدینے اس رستے پہ پا جاؤ میری شکایت نہ کریو قیامت والے دن نانے کولوں میری بھی سفارش کر دے آج اللہ دی عزت دی قسم کائنات اے تاریخ نے دسیا اے تاریخ دیاں کتاباں دس دیاں دو بھی شہزادے ننے ننے قدماں نال ٹر دے اوے لوگو ایمانداری نال دسو تیرے تے میرے پتر دے پیراں وچ جُتی نہ ہوئی اے باپ تڑپ جاندے اس ویلے جا کے جُتیاں لے کے اوندے اس امام مسلم بن عقیل دے شہزادیاں دی قسمت ویکھ جڑی پتھریلی زمین تے دوڑ دے جنہاں دے پیراں وچ جُتیاں بھی کوئی نہیں جنہاں دے سر تے پاؤں دا سایہ بھی کوئی نہیں بابا جی قسمت نو ہور منظور ہویا ہن جناب والا جس ویلے جو بھی شہزادے دوڑ رہے ساری رات مدینے دا تصور کر کے روندے رہے تے چھوٹا بڑے نو آندا ایک واری مدینے تے جائیے میں اماں نال ساریاں گلاں کرنیاں میں اماں نال ساریاں گلاں کرنیاں وڈیاں دا چپ کر جا میں بھی اپنے امام نو ساریاں گلاں دسنیاں ساڈے باپ نو کیویں ذبح کیتا گیا ہے ساڈے باپ نو کیویں شہادت دتی گئی بابا جی دو بھی شہزادے پہ دوڑ رہے ہیں ہن صبح دا ویلا قسمت نو اور ہی منظور ویکھیا تے کوفے دا صحرا ایک کھو تے کھو دے نال کھجور دا ایک تنا سی سکیا تنا توجہ کرے کھجور دا سکیا جا تنا تے دو بھی شہزادے ڈر دے مارے کہ دن چڑھ گیا کوئی پھڑ نہ لوے کوئی ویکھ نہ لوے
سید زادے اس کھجور دے نا منڈ دے وچ نا دووی جفی مار کے تے دووی بیٹھے تے ایک نکرانی کوفے تو آئی پانی بھرن واسطے کھوہ دے وچ تے جدوں جول سٹیا تے کھچیا تے ویکھیا تے کسے بچے دے رون دی آواز پئی انہیں آکھیا ایتھے بیا بان وچ کیڑے بچے نے جڑے رو رہے نے جدوں نے کھجور دے منڈ وچ ویکھیا حضرت امام مسلم بن عقیل دے یتیم شہزادے ایک دوسرے نے جب مار کے پہ روندے یہ دو مسلمانوں اس بی بی نے آکے ویکھیا انہیں آواز ماری تے دعا نے نا یاد جوڑ اے لوگوں تو نو منظر یاد اج کسے دا پتر گم ہو جائے ماما گلیاں وچ رلی جاندیاں اے باپ گلیاں وچ رلی جاندے بابا جی میں اکھاں نال ویکھیا اے ماواں دے سینے پھٹ جاندے آندے نے جو میرا پتر لبنا چاہیدا اے اج کسے دا پتر گم ہو جائے اج محمد امتی لے کے گھراں وچ ٹر جاندے کوئی یتیم آوی اسی سینے لا لینے کوئی کندیاں کپڑیاں والا بچہ کو مار کڈے تو کڈا ظالم ہوے انہوں سینے لا لیندا آندا بچیو رونا اے تساں اپنی اکھاں نال منظر ویکھیا اے 1500 سال گزر گئے اج بھی لوکی کم ہویا بچیاں نوں سینے لاندے او دی ماں روندی اے او دا باپ روندا اے او دا ویر روندا اے اج تو ہے لو یتیم مدینے دے جنہاں نوں سینے لان واسطے بھی کوئی نیڑے نہیں آ رہا جنہاں نوں پیار کرن والا بھی کوئی نہیں آ رہا بابا جی چھوٹے شہزادے نے ہاتھ جوڑے اور رو گیا نبی بھی مارینا اسی یتیم سید زادے سنا باپ قتل ہو گیا اسی مسلم دے شہزادے بابا جی نگرانی دیا اکھاں وچ اتھرو آوے دوواں شہزادیاں نوں سینے لایا فرمایا وے شہزادیو تہاڈی ماں کی کر رہی ہے جدے پتر اج گوڑے دے سراں وچ کجل ہو گئے جدیاں پتراں دے قدماں وچ چھلے پے گئے رو گئیاں دیاں نی مائیں تیری قسمت کیویں دی اج تیرے شہزادے ذلیل ہو گئے اج تیرے شہزادے جنابے والا بیابان وچ ذلیل ہوئے جلدی نال سینے لایا آندی بچیو رونا میری نکرانی بڑی چنگی میری مالکہ بڑی چنگی آل نبی دی حبدار بابا جی دعا شہزادیاں دی انگلیاں پھڑیاں لے کے جس ویلے گھر آئی اپنی مالکہ نے کہن لگی نہیں مالکہ تیری قسمت چنگی اج سید والے تیرے ویڑے وچ آئے اج مسلم بن عقیل دے شہزادے آئے بابا جی مالکہ نے پانی گرم کیتا دعا شہزادیاں نے نوایا اج درد دل نال تیرا دل کیتا وسعت ہوے اج جناب مسلم دے بچیاں دی شہادت سن کے تڑپ جائے گا بابا جی نویں کپڑے تیار نویں کپڑے پوائے کھانا کھلایا پانی پلایا تیاری کر دی چھوٹا شہزادہ آندا ہے نی بی بی نہ پیار نہ کر سانو ماں دی گودی یاد آئی اج سانو ماں دا پیار یاد آیا اج سانو ماں دی ممتا یاد آئی اج سانو ماں دا سینے لانا یاد آیا امام علی مقام نال پیار کرن والے دعا شہزادیاں نوں اندر سلایا تھوڑی دیر گزری او دا خامد حارث گھوڑے تو تھلے اتری آئے آندا کھانا لے گیا تو مسلمانوں کھانا لے کے آئی کھانا لے کے آئی کھانا پیش کیتا تے بہ کے کہن لگا پتہ نہیں کیڑا ہے جنہوں آج ابن زیاد کو انعام ملنا بی بی پوچھن لگی نفس کیڑی گل کرنا ہے
آندہ نہیں تینوں نہیں پتا ابن زیاد نے انعام رکھیا ہے جڑا مسلم دے بچے لے کے آئے گا ایک گھوڑا انعام ملے گا ایک سوٹ ملے گا اشرفیاں ملن گیاں پتہ نہیں کنوں انعام ملدا ہے بابا جی او دی بیوی کہن لگی او دنیا دے لان دیا کتیاں گلاں کرنا ہے جنہاں نو لوریاں قرآن دیاں دتیاں گئیاں جنہاں نو لوریاں قرآن دیاں پڑھ دتیاں جے اج تیرا پتر 5 منٹ واسطے گم ہو جائے اوے تیریاں چیخاں نکل جان اس ماں دیاں چیخاں نکل جان اوے بے وطن مسافر نے جنہاں نو سینے لان والا بھی کوئی نہیں جنہاں دے سر تے ہاتھ رکھن والا بھی کوئی نہیں کہن لگا پتہ نہیں ادھی رات ہوئی بابا جی دوویں شہزادے جفا مار کے اونچی اونچی روئے ایک شہزادہ خواب وچ ویکھ رہا ہے بابا جی مسلمان توجہ کریا اے جواب دا لاش سامنے آیا ہے چھوٹے وی نے بڑے وی نے جفا ماریا ہے رو کے ابا جی آ جاؤ ابا جی آ جاؤ بابا جی آ جاؤ کدے سارے چھڈ کے ٹر گئے جدو حارث نے آواز سنی اپنی بیوی نو کہن لگا یہ بچیاں دے بولن دی آواز انہیں آکھیا خدیا اے گوانڈیاں دے بچیاں دی آواز انہیں آکھیا نا اے بچیاں دی آواز میرے گھر وچ آ رہی اے مسلمان سننے پھٹ جاندے اس جملے نو سن جایا جدو آ کے دیوا والی آئے محمد نے ابراہیم نے جفا ماریا ابراہیم نے محمد نے جفا ماریا اونچی اونچی رو کے ماں نو دیوازہ مار دے رو باپ نو بلا رہے اوے مسلمان توجہ کریا حارث تلوار لے کے آ گیا کہن لگا تسی کون وہ بھی شہزادے سمجھے کرتے ساڈی اہل بیت نال پیار کرن والا اے بھی کوئی ساڈا منن والا ہوئے گا چھوٹا ویر بول کے کہن لگا اسی مسلم دے شہزادے او دنیا دے کتے نے زلفاں نو پڑیا چک کے زمین تے ماریا آندا تواڈے پیچھے نہ ذلیل ہویا مینوں تے پتہ ہی نہیں تسی میرے گھر وچ موجود ہو اپنی بیوی نو کہن لگا نہیں ویکھ میری قسمت تو شہزادیاں نو والا تو پھڑ کے لئی جا رہیا اوے مسلمان او دی بیوی نے لکھاں نو جپا ماریا رو کے آندی ہے نا مار اوے نا مار اوے نا مار سید زادے بابا جی ماری جاندا ہے تے بیوی رو گیا توڑ کے آندی ہے ارے سید ہیں تماچے نہ لگا ارے سید ہیں ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا ارے سید ہیں ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا اللہ دی عزت دی قسم سینے پھٹ جاندے کائنات والیو اے کتابوں وچ سارا منظر لکھیا ہویا ہے حسین ابن علی نال پیاری کرن نال رو کے ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا بس ارے بس بس ارے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے ہاتھ جوڑ کے آندی ہے نا مار بس ارے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے او ویکھ فاطمہ رو رہی ہے اج قرآن دیا ورگیاں زمین تے
پہ سٹنا مسلمان توجہ کر یار لانتی کتے دے ذہن تے کوئی اثر نہیں دولت سوار دنیا دا لالچ سوار دو شہزادیاں نے زلفاں تو پھڑ کے لئی جا رہی ہے مسلمانوں لئی جا رہی ہے اللہ دی عزت دی قسم کائنات اے اتھرو ضائع نہیں جانے ایک تے دنیا دا کیمرہ جڑا تیرے اتھرو پہ ویندا ایک رب دا کیمرہ ہے جڑا ویکھ ویکھ کہہ رہا ہے فرشتیو 1500 سال گزر گئے اج بھی حسین دے غم وچ رون والے موجود نے اللہ دی عزت دی قسم تری تری گواہ دعا شہزادیاں نوں لے کے ٹری آئے ٹری جاندا ہے جناب والا نہر دے کنارے لئی جاندا ہے دل وچ آندا ابن زیاد بڑا انعام دے گا جدوں دنیا دا لانتی کتا ٹری آئے خدا غلام آل نبی نال پیار کرن والا جلدی نال پیچھے دوڑیا آندا حارس ظلم نہ کری جلدی نال تلوار انہوں دیندا آندا میں تنوں حکم دینا دوواں دے سارے قلم کر ایتھے انہیں آکھیا کمینیاں اے ظلم تے میں نہیں کر سکدا انہاں دے چہریاں وچ نور پیا نکلدا اے سید زادانی بابا جی کہنے لگا پھر میں تنوں مارنا اپنے غلام نوں مارنا شروع کیتا ہے ادھر پیچھے دا شہزادہ بھی آ گیا بیٹا بھی آ گیا کہنے لگا باپ پاگل ہویا ہے اپنے غلام نوں بھی مارنا ہے اے سید زادیاں تیرا بگاڑی آتی ہے اے تے یتیم نہیں انہاں تے کسے نے کچھ آکھیا بھی کوئی نہیں اے تے کسے نال کچھ گل بھی کر دے کوئی نہیں آندا نام ہے بڑا مارنا اے میں آکھیا کسے سکھ پتران دی اے ڈاڈی ہوندی اے لوگو اج تسی چپ کر کے کیویں جا سکدے کبھی اپنی ماں نوں تے پوچھو نا جدوں شام دا اندھیرا آندا سی تسی ذرا لیٹ ہوندے سو تھوڑی ماں پاگلاں دی طرح گلیاں وچ گھومدی سی آندی سی میرا لال نظر نہیں آ رہا اج میں انہاں دی شہادت پڑھ رہا جدا انتظار کرنے والی ماں مدینے بیٹھی ہوئی ہے سکھ پتران دی اوے تے کہے کہ نہیں لوگ سیانے اے میوات اے نبی نے منگیا تے کری عذر بہانے بابا جی تمہیں شہزادے نے پھڑیا ہے پہلا چھوٹے شہزادے نے پھڑیا ہے پھر وڈے نے پھڑیا ہے بابا جی وڈے شہزادے نے ہاتھ جوڑے رو کہندا ظالما اگر قتل کرنا ہی پہلا منو کر پہلا منو شہید کر او میں نہیں دیکھ سکدا میری اکھاں دے سامنے میرا ویر تڑپدا میرے ویر دا لاش تڑپدا پہلا منو شہید کر چھوٹا کہن لگا نا ویر پیچھے ہو جا اوے بڑے ویر تے پیوماں دیاں جگہاں دین اوے بڑے ویر باپ دی جگہاں دین اوے ویرا پیچھے ہو جا پہلا میں قربان ہوواں کائنات مسلمانوں تلواری چلی ہے ظلم دی تلوار جدی یزیدی کتے لانتی کتے نے حارس نے تلوار ماری ایک شہزادے دا سر قلم ہویا ہے پھر تلوار ماری دوسرے شہزادے دا سر قلم آیا ہے اج حسینی پھول مٹی وچ رل گئے اج شہزادے حسین دے گون مٹی وچ رل گئے اج بے گور کفن لاش پہ سیاج کو ڈالو اج غریب کوئی مر جائے 10 بندے کفن لا کے آنے والے موجود ہوندے ایک بے غریب مظلوم جے جنہاں دے لاشاں نوں کفن دین واسطے
واسطے بھی تیاری کوئی نہیں، جنہاں دا جنازہ پڑھنے واسطے بھی تیاری کوئی نہیں۔ کائنات والو اللہ دی عزت دی قسم لوگو، دونوں شہزادیاں نے جامع شہادت پائی، انا للہ و انا الیہ راجعون۔ دونوں شہزادیاں دا سر لا کے ابن زیاد کول جاندا اویخ پہ جان آندہ ہے کون نے کہندہ ہے مسلم دے بیٹے میں شہید کر کے سر لے کے آیا۔ ابن زیاد غصے بھی جا گیا، اٹھ کے کھڑا ہو گیا، آندہ کتیا ایک کیڑا کم کیتا آئی، میں تے یزید نو خط لکھی آیا اگر آنکھیں تے زندہ بھیجا، جے اس یزید نے آنکھیں زندہ بھیج پھر میں کی جواب دیاں گا۔ بڑا غصے ہویا، کہنے لگا چلا دی جلدی آ، بابا جی چلا دایا تلوار لے کے کھڑا ہوگا، کہنے لگا اس کمینے دی گردن لا دے اے لوگو، مسلم بن عقیل شہزادیاں دے قاتل دی گردن ابن زیاد دے میدان وچ لپھیا، دربار وچ ساری کلام ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے، اے دنیا دا کتا واصل جہنم ہویا ہے۔ تے جڑے دوویں شہزادے اے کوفے دی نار دے کنارے شہید ہوئے نے، میرے مصطفیٰ لاشاں دا استقبال کرنا ہے۔ اللہ پاک دی اے مرضی سی پر لوگو حسینی آج بھی دلیر دے کل بھی دلیر۔ ٹائم ختم ہو گیا، اعلان سماعت فرما لو، ضروری اعلان، اس بعد انشاءاللہ ختم۔ اگلے جمعے انشاءاللہ اتھوئی گل شروع کرانگے۔ حضور کریم دے پیارے نواسے دی روانگی مدینے کی کسرا روانگی ہوئی، جنیاں بھی تقریراں ریکارڈنگ ہو رہی ہیں یا پیچھے ریکارڈنگ ہوئی ہیں، سارے حضرات اعلان سماعت فرما لو۔ بڑے دوست نے جڑے بار بار میں کہندے نے کہ تقریراں چاہی دیاں، انہاں واسطے اعلان کر رہے ہیں کہ جنہ بھائی نے کیمرہ لایا وجدان مووی میکر وجدان ساؤنڈ سسٹم والے جوید چراہی صاحب، انہاں دی لیپ ٹاپ دے اندر ساریاں تقریراں میریاں پچھلیاں موجود نے، کربلا دے حوالے دے نال بھی، میلاد دے حوالے دے نال بھی لیپ ٹاپ دے اندر نال لے کے آئے نے۔ اگر جڑے دوست تقریراں لینا چاہندے نے میمری کارڈ وچ USB وچ، او جمعے تو بعد مسجد اندر موجود نے، جوید چرائی صاحب کیمرے والے، انہاں نو میمری کارڈ دے کے تے میمری کارڈ دے وچ آڈیو ویڈیو تسی تقریراں کر سکدے ہو اور سن سکدے ہو۔ یار میں نہ جتھے گانے سننے نو تے اللہ رسول دی گل سنی جائے، تے جے رات نو سون لگے ایک واری سن کے سوئو، تے جے اللہ دی عزت دی قسم رحمت نہ ہوئی تے تاں گل کرے۔ تے میمری کارڈ بھی انہاں کول موجود نے، اگر تواڈے میمری کارڈ نے تے تسی بھی دے کے انہاں کول آڈیو اور ویڈیو تقریراں انہاں کول کروا سکدے ہو۔ تے رات نو سون لگیاں یا ذکر مصطفیٰ سن کے سویا کرو تے یا ذکر حسین سن کے سویا کرو۔ اللہ منو تن سارے نو عمل دی توفیق عطا فرمائے، آمین و ما علیہ۔